بھا جی، پہلاں پہنچے پہنچے تے ٹنگ لئیے۔ او بھا، گھٹ پانی کدھر اے؟ اینا نئیں زیادہ، آہو، اگوں اے۔ آئے ہائے، ایہہ لو ہاں جی، ایہہ پھڑ لئی جی۔ شروع توں پیر گھڑ کے رکھیں، شروع توں پیر۔ ایہہ ایتھوں آؤ، تے تھلے لتھے گا۔ استاد جی۔ ہاں جی۔ اوئے۔ نئیں، آرام نال، چوڑا پیر رکھو، چوڑا نال رکھو سگوں۔ ایسا۔ دھیان نال آؤ ادھر۔ اوئے، ایہہ ویکھ سکدے پانی کس طرح جناب۔ گوڈیاں توں اتے پانی جیہڑا نا، اوہ چڑھیا۔ بھا، ایڈا سوکھا ای اے۔ او نئیں نئیں جی، بڑا اوکھا اے۔ ادھروں اسی پٹھے لے کے جانے نیں اپنے ڈنگر۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ سویرے سویرے باہر آئے آں جی پٹھے لین واسطے، تے بارشاں توں بعد ویکھ سکدے او ساڈے پیاں دا کی حال اے۔ پیلیاں جیہڑیاں نیں فل نتریاں نیں پانی دے نال۔ میرے نال اے جی عمیر تے نال اے زبیر، تے پانی ایس طرح لنگھن ڈیا وے جس طرح جناب ہئیے پتہ نئیں پچھے سیلاب کنا کرے، بارش کنی کرے۔ تے ایہہ ویکھ سکدے او پانی کس قدر سپیڈاں دے نال چلن ڈیا وے۔ تے اسی ایس طرفوں لین چلے آں پٹھے، جتیاں پھڑیاں نیں ہتھ دے وچ۔ ایہہ پچھے وی ویکھ سکدے او، زبیر نے وی جتی ہتھ چ پھڑی اے۔ تے عمیر صاحب پا کے نئیں۔ عمیر صاحب جتی پا کے نئیں آئے۔ تے اگے جناب پیاں دے اتوں دے پانی بڑی سپیڈاں نال گزرن ڈیا۔ ایہہ ہور زیادہ جے پانی، کیا چیک تے کرو۔ آہو جی، اگے بڑا پانی اے۔ ایہہ تے انج کسے نے کہ جیہڑا بن کھولیا وا اے۔ ہائے، ایتھوں دی تے لنگھنا وی بڑا اوکھا ہو جانا زبیر۔ لنگھ ای جانا بھا جی، فیر تہانوں پتہ اے۔ دسنے بھا جی کس نوں لنگھنا۔ اوئے ہوئے، اگے ہووو استاد جی، اگے ہووو۔ تسی ساڈے مگر مگر آنا۔ لو جی، ادھر نوں اسی چلے آں تے اوہ پچھے ویکھو کس طرح پانی جیہڑا چلن ڈیا وے۔ پہلاں زبیر لنگھے گا، عمیر لنگھے گا۔ اک واری جناب، اوئے پانی بڑا ڈونگھا جے تے ایتھوں دے۔ جتی پھڑو ہور۔ اتے پھڑنے بھا جی، پہلاں پہنچے پہنچے تے ٹنگ لئیے۔ او بھا، گھٹ پانی کدھر اے؟ اینا نئیں زیادہ، آہو، اگوں اے۔ آئے ہائے، ایہہ لو ہاں جی، ایہہ پھڑ لئی جی۔ شروع توں پیر گھڑ کے رکھیں، شروع توں پیر۔ ایہہ ایتھوں آؤ، تے تھلے لتھے گا۔ استاد جی۔ ہاں جی۔ اوئے۔ نئیں، آرام نال، چوڑا پیر رکھو، چوڑا نال رکھو سگوں۔ ایسا۔ دھیان نال آؤ ادھر۔ اوئے، ایہہ ویکھ سکدے او پانی کس طرح جناب۔ گوڈیاں توں اتے پانی جیہڑا نا، اوہ چڑھیا۔ بھا، ایڈا سوکھا ای اے۔ او نئیں نئیں جی، بڑا اوکھا اے۔ ادھروں اسی پٹھے لے کے جانے نیں اپنے ڈنگراں واسطے۔ تے ہئیے کافی دور جیہڑا نا ساڈا ٹک اے، جتھوں اسی پیلی چوں پٹھے لیانے نیں۔ مشکل کم نیں جی۔ تے چلنے آں ہن جتھے اسی پٹھے وڈھنے، تہانوں اوہ وکھانے آں۔ ایتھوں رسیاں دا منظر جیہڑا تہانوں دتا وکھا کہ رسے جیہڑے نیں نا، اوہ کس طرح جناب تباہ ہوئے۔ تے ادھر ویکھ سکدے او جی، ایہہ ساری پیلی جیہڑی اے نا، ایہہ نتر گئی اے جناب، دریا بنیا وے۔ تے پورا تلاء دا جیہڑا نا ماحول بنیا۔ اتوں تک پیلی جیہڑی نا پانیو پانی ہو گئی اے۔ ادھر وی ویکھ سکدے او پیلیاں دی کی صورت حال اے۔ پچھے وی پیلیاں نتریاں نیں، صرف مونجیاں دے جیہڑے نا نکے۔ تھوڑی ساری خشک جگہ دے اتے اسی آئے آں جی۔ پچھے تے بڑا پانی سی تے بندہ اک موٹر سائیکل لے کے آن ڈیا، بڑا کوئی جنونی قسم دا بندہ اے۔ اوہ اسی دور ویکھن ڈئے آں۔ پر گڈی اوہنے پچھے۔ اوہ موٹر سائیکل لے کے تے سپیڈو سپیڈ ادھر نوں آن ڈیا، لیکن آنا جیہڑا نا بڑا اوکھا اے۔ قسمت اے۔ قسمت آلی اے۔ آہو، بڑی گل اے بھائی۔ تے ایہہ جناب کسے دا مال مویشی اے، ایتھے سویرے سویرے چرن واسطے لیاندا تے جانور جناب ایتھوں چارہ کھا کے جیہڑے نیں اوہ ہن آرام کرن ڈئے نیں۔ ناشتہ ایہناں دا زبردست۔ اسی ہن پے گئے آں بنے دے اتوں دے، تے بنے تے چکڑ بڑا تے اسی پیلی دے وچ ای چلنے آں۔ کم از کم پیر تے صحیح جیہڑا نا اوہ رکھیا جاندا وے۔ تے اج ایہناں دناں دے وچ پٹھے وی جیہڑے لبھنے نیں نا، بڑے اوکھے نیں۔ تے جس طرح زمیندار اپنے جانوراں واسطے پٹھے اکٹھے کرن ڈئے نیں نا، ایہہ جناب اوہناں دی ہمت اے۔ تے اینے پانی دے وچوں دے پٹھے وڈھنا، لے کے جانا، ایہہ کوئی چھوٹا جیہڑا نا کم نئیں۔ لو ہاں جی ویرو تے سجنو، بھینو تے بھراؤ، تھوڑے نیڑے نیڑے آؤ۔ ایہہ جناب اپنا جھولیاں بجھ گئیاں نیں۔ تے ایہدے مونجی دے وچوں جیہڑا نا چارہ اوہ اکٹھا کرنا، تے کرنا بڑا اوکھا اے، ایڈا سوکھا نہیں ہے کوئی وی۔ بنھ لو شہزادیو جلدی جلدی۔ لو جناب، جھولیاں گئیاں نیں بجھ، تے ہن جناب بسم اللہ پڑھو جی۔ لو جی، جنے وڑ گئے نیں وچ، تے ایہہ ویکھ سکدے او، ایس طرح جناب اک اک بوٹا کر کے جیہڑا نا وڈھنا اے، اوہ جھولی دے وچ پانا اے، تے فیر جا کے جیہڑا نا اک ڈنگر دا جیہڑا چارہ اوہ بننا وے۔ ایہہ جناب شروع ہو گئے جی شہزادے۔ ایہہ جی جس بنے دے اتے کھڑا نا، بنے دے اتوں دی پانی جیہڑا نا سپیڈاں نال جان ڈیا، وچ وڑن دی کوشش کیتی اے، لیکن پانی جیہڑا نا وچ اوہ گوڈیاں نالوں وی اتے اتے وے۔ تے گھر بہہ کے ددھ پینا جیہڑا نا بڑا سوکھا اے، لیکن کم کرنا جیہڑا ایہہ بڑا اوکھا اے۔ لو جی، ایہہ پٹھے اکٹھے کر کے لیاندے جے ایس طرفوں۔ تے ویکھ لو کس طرح تھوڑے تھوڑے پٹھے جیہڑے نیں نا، اوہ مونجی دے وچوں وڈھنے پیندے نیں، کیونکہ پانی جیہڑا نا اوہ بڑا وے۔ ہاں جی عمیر صاحب، مونجی وغیرہ تے نہیں وچ وڈھن ڈئے کہ پٹھے وڈھن ڈئے او؟ نہیں جناب، وڈھی دے تے پٹھے دے نیں، لیکن قسم نہیں دتی دی۔ ہاں ہاں۔ بوٹا آ وی جاندا اے، لیکن ساڈی کوشش ایہہ اے کہ پٹھے ای وڈھے جان بس۔ بس ٹھیک اے، ٹھیک اے، کیونکہ ایہہ بوٹے بڑے اوکھے لگدے نیں، بوٹے نہ اپنے کتے برباد کر لئیے۔ نہیں نہیں جناب۔ ویری گڈ، ماشاءاللہ، سوہنا چارہ جیہڑا نا شہزادے نے وڈھ لیا۔ لو، آجو استاد جی، تسی وی ہولا کر لو بھار اپنا۔ لو جی، ببر شیر ایدھر وی آ گیا جی جناب۔ ہاں جی استاد جی، کوئی لیاندا کہ خالی آن ڈئے او؟ ایہہ جناب، ویکھ سکدے او تسی۔ کیا بات اے جی، پاؤ جناب اپنا تاڑ دے وچ تسی وی۔ مونجی تے نہیں نا وچ وڈھی؟ چیک کر سکدے کلا کلا بوٹا وی۔ آ خیراں جناب، ایہہ پوری جھولی کھول دتی اے جنے نے۔ فیر بنھو دوبارہ ایہنوں ہن۔ لو ہاں جی، سوہنے پٹھے نیں ماشاءاللہ، جانور خوش ہو کے کھاندے آ۔ ایہہ جناب سامنے، ایہہ کڈھن ڈئے جے گند۔ ہاں جی استاد جی، کڈھیا جے؟ Very good, very good. لگے نیں جناب جنے۔ لو جی، اک جھولی ہور کڈھ لئی عمیر نے باہر، تے رکھن جان ڈیا جی، جیہڑے ٹک دے اتے اسی پٹھے جمع کرن ڈئے آں نا، اوتھے لے کے جان ڈئے آ۔ تے ایس توں بعد اک دو جھولی ہور لیانی تے ساڈے جناب اج دا جیہڑا نا اوہ ڈنگ پورا ہو جانا۔ لو جی، ساڈا اج دا کم جیہڑا نا ہو گیا جی مکمل۔ ایہہ وی جناب چھوٹی ساری اپنا جیہڑی اے نا پنڈ، اوہ وی بن گئی اے۔ تے ایدھر وی پٹھے پوری تگڑی پنڈ جیہڑی اوہ بن گئی اے۔ تے لو جی، ایہہ جناب بنھن لگے نیں بھری نوں۔ دھپ وی جیہڑی اے جناب پوری دھماکے دار جیہڑی اوہ لگ گئی اے۔ تے الحمدللہ کم وی جیہڑا ساڈا ہو گیا، پٹھے وڈھ کتے نیں، پٹھے بنھ کے ہن چلے آں اسی گھر نوں۔ تے بڑی مشکل دے نال جیہڑا نا اج دا چارہ اوہ اسی وڈھیا۔ تے محنتاں دے نال ای جی ایہہ کم ہوندے نیں۔ ایویں کم جیہڑے نیں نا، مال ڈنگر پالنا، ایہہ کوئی سوکھا کم نہیں اے۔ تے پٹھے چک لئے نیں جی، اک جنا چلا، دوسرا وی ہن چکدا اے۔ تے ایہدے نال ای جی ساڈی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس وچ اپنی حاضری لگوانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔